साढ़े तुहाडे जनाब असाद बट महरूम अल्लाह ताला साढ़े मोहम्मद साद बट महरूम नूं अल्लाह जन्नत विच आला ते वाला मकाम अता फरमाए। मेरा सोहना रब उन्हां दे बेटे उन्हां दे साहबजादे दी खुशी दे मौके ते जनाब मोहम्मद अशफाक बट अल मरूफ पोला बट साहब सियासी समाजी कारोबारी शख्सियत आप पखड़े वाली तहसील वाजिला गुजरात उन्होंने ये प्रोग्राम बनाया कि साढ़े भतीजे की शादी है तो शादी के मौके पर सोने अल्लाह को और अल्लाह के महबूब कमली वाले आका ताजदार मदीना लहलाक के मालक मोहम्मद अरबी जी सल्लल्लाहु अलैहि वसल्लम को याद किया जाए और उन्होंने महफिल रखी जाए। और मैं अक्सर बड़ी बड़ी दूर तक महफिल पढ़ के आया। सोना मुस्तफा डिठा कई वांग चमगादड़ा
ہوئے ہنے جنا بشر ڈٹھا جا میرا ڈٹھا پر سائیاں کے حمل والے سیر کردہ مدینے خدا ڈٹھا پڑھیے صلی نبینا ذرا گونج پہ جائے علماء گرامی تشریف فرمان ہے پڑھیے صلی نبینا صلی محمد نہ نیر وگایا بڑھ دیئے نہ دکھڑے سنایا بڑھ دیئے میں پوچھیا کھڑی دے بادشاہ تھی غریب نواز سرکارے کھڑی فرما دینے نہ نیر وگایا بڑھ دیئے نہ دکھڑے سنایا بڑھ دیئے اللہ دیا سونیا محبوبہ کل تیرے بڑھایا بڑھ دیئے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنایا بڑھ دیئے پھر کیوں نہ رل کے پڑھ لئیے اسی سرکار دے ادنے جے گناہگار بدکار شاہکار امتیا پھر کیوں نہ رل کے مل کے پڑھ لئیے پڑھیے صلی اللہ نبینا صلی اللہ محمد غلط گیا کدھر صبحی نہ ہوتی پڑھیے صلی اللہ نبینا صلی اللہ محمد تے محبوبہ تے نکتہ چینی بکھڑے علی علیہ ذرا غور کرے جے محبوبہ تے نکتہ چینی تے جڑا کرن تم بعد نہیں آؤں قول غور نفر خوشی دا مقام ہے تسی بڑے خوش قسمت ہو جڑے خوشی دے مقام دے اللہ دے محبوبی میں خود سجا کے بیٹھے ہو میں پھر کیوں نہ پڑھ جاواں محبوبہ تے نکتہ چینی تے جڑا کرن تم بعد نہیں آؤں اصل منافق جانے ہوئے انہوں تے جھوٹا پیار جماندہ سانو دسیا عشق دے مفتی نے تے جڑا مڑ مڑے فرماندہ پر یار جتھے دل لگ جاوے تے عیب نظر نہیں آندا آزم جتھے دل لگ جاوے تے عیب نظر نہیں آندا پڑھیے صلی اللہ نبی فرمایا شتامت ازرا زبرا تے سب شان نبی وچیا پر عمل کا خبر نہ کوئی اتخاصاں رمضان پائیاں پھر کیوں نہ رڑ کے مل کے پڑھ لئیے صلی اللہ نبی صلی اللہ محمد ایک دن دعویٰ کیا اللہ دے محبوب کملی علیہ آقا کون اللہ دی ذات نے جبرائیل السلام نہ دوریا آکھیا میرے
جبریل میرے محبوب کو اے سونیا پریشان کیوں ہے؟ حضرت جبرائیل علیہ السلام نے سلے کول آئے سرکار مدینہ نے کول آئے حضرت جبرائیل کی آواز آئی مینوں اللہ نے ٹوریا ہے سونیا پریشان کیوں ہے؟ سرکار مدینہ فرما دینے لوگ میری امت دے لوگ کچھ لوگ میرے تے درود نہیں پڑھتے پریشانی ہے تہوال قدرت آئی اے جبریل میرے محبوب کو کوئی بھی نہ درود پڑھے تیرا اللہ